مردا تو ونگا چڑھائیو نا، مردا تو ونگا چڑھائیو نا، با خیرہ ہتھ پھڑائیو نا، مردا تو ونگا چڑھائیو نا، با خیرہ ہتھ پھڑائیو نا، غیرت دیکھے اڑائیو نا، غیرت دیکھے اڑائیو نا، کرو تسبیحاں استغفار دیاں، کرو تسبیحاں استغفار دیاں، دفع مار ونگانوں کڑیے، دفع مار ونگانوں کڑیے، لب رحمت رب غفار دیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام على رسول اللہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا النبی قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين۔ بے پردہ نظر آئیں جو کل چند بیبیاں، اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا، پوچھا جو میں نے آپ کا پردہ وہ کیا ہوا، کہنے لگیں کہ عقل پہ مردوں کے پڑ گیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔
مختصر حمد و صلات دے بعد اللہ دی بارگاہ وچ دعائے کہ اللہ ساڈے ساریاں دا مل بانا اور سننا سنانا اللہ کریم اپنی رحمت نال اپنی بارگاہ جلیلہ رفیع اندر مقبول و منظور فرمائے۔ فیمنسٹ بیبیاں نو جان دے ہو؟ فیمنسٹ بیبیاں او نے جڑیاں 8 مارچ نو ایک نعرہ لگاندے ہویاں جھنڈے لے کے باہر نکلدیاں نے، کہندیاں نے میرا جسم میری مرضی، انہاں نو بیبیاں نو فیمنسٹ آکھیا جاندا ہے۔ ویسے تے ایک ازراہ تفنن میں گل کرن لگیاں کہ فیمنسٹ بیبیاں چاہدیاں نے کہ سارے لوگ اصل حقیقی مسلمان جویں سننا میرے نبی جی دے صحابہ اونج دے اسی مسلمان بن جاویے، کیونکہ بیبیاں آکھدیاں نے اسی پردہ کریے نہ کریے، اسی لباس پورا پاویے یا گھٹ ود پاویے، لیکن مرد حضرات جڑے نے نا انہاں نو چاہیے کہ وہ اپنی نظر اندر حیا پیدا کرن، سانو بےہودگی نال نہ ویکھن۔ یہ تے اونجی گل ہو گئی نا کہ جویں کوئی آکھے بھئی دکاندار آپ دی دکان کھول کے نا تے سارا سامان جویں باہر رکھ کے تے دکان نو بغیر تالا لا کے کسے کام چلا جاوے تے پچھو توقع کرے کہ جڑا چور ہے نا وہ چوری نہیں کرے گا، کیوں جو جے چوری کیتی قصور اس چوری کرن والے دا ہے، قصور دکاندار دا نہیں ہے۔ حالانکہ اے بی بی جڑی شیطان دا ٹولے اندر شامل ہے، فیمنسٹ بی بی، انہوں عقل کرنی چاہیے کہ اے شیطانی نظریہ ہے، شیطانی خیال ہے، شیطانی وسوسہ ہے کہ جناب مرد ویکھن بھی نہ اور اسی وکھائیے بھی سارا کچھ، چور چوری بھی نہ کرے تے اسی تالا بھی نہ لائیے۔ اللہ اکبر، اللہ کو ہدایت دی دعا کرنی چاہیے، با پردہ اور با حیا عورت بننا چاہیے۔ اج دا بیان میری ماں اور میری بہن واسطے اشد ضروری ہے، اور میرے بھائیاں ویراں جڑے سنن گے انشاءاللہ اللہ پاک سبنا دا اس سننا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ اللہ دا قرآن پڑھا، اللہ کریم نے فرمایا جی یا نساء النبی لستن کأحد من النساء۔ اللہ فرماتے نے اے میرے نبی جی دی گھر دے، میرے نبی جی دے گھر دیو رانیو، اے میرے پاک محمد دیو بیویو صلی اللہ علیہ وسلم، تسی عام عورتاں طرح تے نہیں ہونا، یعنی اج دے دور دا میں اگر ترجمہ کراں تے انج غلط نہیں ہوئے گا، میں ترجمہ انج سمجھاندہ چلا جاواں۔ اللہ فرماتے نے میرے محبوب محمد دے گھر والیو، تسی آزاد خیال نہیں ہو، تسی عام عورتاں طرح جناب روشن خیالی دے چکر اندر بے حیا نہیں ہو، میک اپ کر کے بازاراں اندر پھرن والیاں نہیں ہو، اے میرے محبوب پیغمبر دیو بیویو، تسی میرا جسم میری مرضی دا نعرہ لگان والیاں نہیں ہو، کیوں جو تواڈیاں صفتیں میں اے بنا چھڑیاں نے۔ اللہ کریم نے انہاں دیاں صفتاں قرآن وچ ذکر فرمائیاں، اللہ دا اعلان ہویا، فرمایا
اتقیتم فلا تخضعن بالقول۔ سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا ہے میرے محمد دیو بیویو، اگر تسی پرہیزگار بننا چاہدیاں ہو، اگر تسی نیکوکار بننا چاہدیاں ہو، اگر تسی اللہ تے او دے رسول دیاں فرما بردار بننا چاہدیاں ہو، اگر تسی اپنے اللہ تے او دے رسول دیاں تابعدار بننا چاہدیاں ہو، اگر اللہ تے او دے رسول دیاں اطاعت گزار بننا چاہدیاں ہو، پھر کرنا کی ہوئے گا؟ فلا تخضعن بالقول، پھر منہ دے وچوں نرم گل نہیں کرنی، نرم گفتگو نہیں کرنی، تواڈیاں گلاں وچ نرم پن لا ہوئے، تواڈیاں گلاں اندر سویٹنس نہ ہوئے۔ سویٹنس یعنی عورت دے اندر ایک خاص کر کے ایسی آواز، ایسا انداز پایا جاندا ہے کہ جیڑا مرداں نو اپنی طرف اٹریکٹ کر لیندا ہے، اپنی طرف انہاں دا دھیان کھچ لیندا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اللہ فرماندے نے اند دی آواز بھی پیدا نہیں کرنی، اتنے نرم لہجے نال انہاں نال گل نہیں کرنی، بلکہ کرنا کیے؟ فرمایا فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا۔ فرمایا جدوں گل کرنی ہے معروف طریقے نال گل کرنی ہے، جتنا پوچھیا جائے اتنا جواب دینا ہے، ایویں ہر ایک دا حال چال نہیں پوچھن لگ جانا ہے، ہر ایک نو جناب اللہ اکبر اللہ اللہ اپنے کولوں گلاں نہیں کرن لگ جانیاں، بلکہ جتنی گل پوچھی جائے اتنا ہی جواب دے دیتا جائے، اور نرم لہجے نال نہیں، کدھر نرم لہجے نال جواب دیویں اے میری بندی، اللہ فرما دے نے تے تیرا نرم لہجہ مرداں دے دل اندر مرض نہ پیدا کر دے۔ اگر مرض پیدا ہو گیا نا تے پھر اج دے دور اندر نوجوان تے سمجھ سکدے نے میری گل کہ جویں اج دے نوجوان بندے بھی تے نوجوان بیبیاں بھی فون تے لگے رہندے نے تے کہندے نے چلے گی بات اج ساری رات، ہیں چلے گی بات اج ساری رات ہی لگے رہنا ہے، پھر ایتھوں تک نوبت آ جاندی ہے۔ بلکہ میں تے کہاں گا پھر تے انج بھی آکھیا جاندا ہے نا میرے بابو نے تھانا تھایا ہے، اس طرح دیاں بکواسات بھی شروع ہو جاندیاں نے۔ اللہ اکبر اللہ اللہ۔ لیکن ایک گلاں اے عاشقی مشوقی، اے بے حیائی، بے ہودگی، بے شرمی تو پہلے اگر عورت اپنے گل اندر جو پوچھیا جائے، مرد جو سوال کرے، میرے محبوب پیغمبر دیو بیویو جو تواڈے تو مسئلہ پوچھیا جائے، وہ مسئلہ جنہ ایک بندہ پوچھن آوے انہیں مسئلے دا جواب کڑک لہجے اندر، نرم لہجے اندر نہیں، کڑک لہجے اندر جواب دے دیتا جائے، تاکہ مرد دے ذہن اندر تیری آواز سن کے بھی کوئی غلط خیال نہ آئے۔ اللہ اکبر اللہ اللہ۔ اللہ کریم نے کہ فرمایا ہے وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، فرمایا تیرے زیب و زینت انج دے نہ ہون کہ جویں جاہلیت دیاں عورتاں بناؤ سنگار کر کے نکلیا کردیاں سن، اس طرح عورت بناؤ سنگار نہ کرے جاہلیت دی عورتاں دی طرح۔ اللہ اکبر اللہ اللہ۔ نالی جناب اس مقام تو پہلے سے آیت اندر اللہ کریم نے فرمایا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ،
فرمایا اے بیبیو، اے میرے محمد دیو بیویو، تسی اپنے گھراں اندر قرار پکڑو۔ حالانکہ گھراں اندر قرار پکڑنا جویں اب میرا جسم میری مرضی والی کہندی ہے جی جننے مرضی اسی کپڑے پائیے یا جویں مرضی اسی بازاراں اندر پھریے، میرا جسم میری مرضی۔ میرے محبوب پیغمبر دیاں بیویاں نے حالانکہ انج نہیں آکھیا۔ کیوں نہیں آکھیا؟ حالانکہ عورتاں تے او نے جنہاں دے بارے اللہ دا قرآن کہندا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات، یہ ساریاں صفتاں اس آیت اندر اللہ نے ان لوگاں دیا بیان فرمائیاں۔ اللہ اکبر، اللہ اللہ۔ آج کل سفر دا مہینہ جا رہا ہے، عربی چ جڑا چاند دا مہینہ ہے، سفر دا مہینہ چل رہا ہے۔ اس سفر دے مہینے نو لوگ منحوس جان دینے لائے جی دے اندر شادی بیاہ نہیں کرنا چاہیے، شادی بیاہ ٹکدا نہیں ہے نا، اسی طرح کوئی خوشی دا موقع نہیں کرنا چاہیے، کیوں جو خوشی کریں گے او دے اندر نحوست آ جائے گی۔ یہ مہینہ ہی منحوس مہینہ، معاذ اللہ، العیاذ باللہ۔ پیارے نبی جی دا فرمان ہے کہ سفر دا مہینہ منحوس مہینہ نہیں ہے، یہ بھی عام مہینے دی طرح مہینہ ہے نا۔ حالانکہ گل سمجھنی چاہیے کہ جناب مہینہ منحوس نہیں ہوندا، منحوس او گناہ نے جو میں تو دن راتی کر دے رہنے ہیں، دن رات گناہ کر دے ہیں۔ زنا کرنا منحوس ہے، شراب پینا منحوس ہے، گانا سننا منحوس ہے، اسی طرح شادیاں بیاہ اندر جناب بےہودگیاں کرنا منحوس ہے، شادیاں دیاں رسماں کرنا منحوس ہے، شادیاں دے اندر بیبیاں دا ڈھولک وجانا منحوس ہے، بندیاں دا ڈھول وجانا منحوس ہے، بیبیاں دا نچنا منحوس ہے، بندیاں دی گھمبر پانا منحوس ہے۔ اسی طرح میرے ویر سن لے، شادیاں بیاواں اندر عورتاں دی فلم بنانا منحوس ہے، بے پردگی دا اظہار کرنا منحوس ہے، میک اپ لگاؤ کے لوگاں نو اپنی طرف اٹریکٹ اپنی طرف مائل کرنا منحوس ہے۔ اسی طرح جناب خوشبو لگا کے مرداں دا دھیان اپنی طرف کھچنا منحوس ہے، منحوس ہے، منحوس ہے۔ اسی طرح جڑیاں بیبیاں ونگا چوڑیاں چڑھا دیا لے چوڑ گرا کولو، یعنی مردہ کولو چوڑیاں چڑھا دیا لے، کدی او سائز پورا کر دے، کدی چھوٹا بن جان دے، کدی او ہاتھ پکڑ کے جناب چوڑیاں اتار دے، کدی چڑھان دے۔ اے بے غیرتی تے بے حیائی دی علامت، اے بے حیائی کرنا منحوس ہے۔ اس نحوست تو تے کوئی نہیں بچدا، اس منحوسیت نو کوئی نہیں سمجھدا کہ یہ چیز منحوس ہے۔ ہر بندہ کیتی جاندا ہے، ہر بی بی بے حیائی کیتی جاندی ہے، حالانکہ در حقیقت اے بے حیائی ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میرے خطیب ایشیا، وکیل صحابہ، قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی، سب کا اور رحمت اللہ علیہ، سنن والے سارے کہن رحمت اللہ علیہ۔ اللہ اکبر۔ وہ فرما گئے دفع مار ونگانو کڑیے، دفع مار ونگانو کڑیے، لب رحمت رب غفار دیاں، دفع مار ونگانو کڑیے، دفع مار ونگانو کڑیے، لب رحمت رب غفار دیاں، پیاں رحمتاں وسدیاں ویکھو، پیاں رحمتاں وسدیاں ویکھو، اے جھلکیاں نے انوار دیاں، دفع مار ونگانو کڑیے، لب رحمت رب غفار دیاں۔ میرا نبی محمد سونا ہے جس جیا نہ کوئی ہونا ہے، میرا نبی محمد سونا ہے جس جیا نہ کوئی ہونا
ہے، بس من اسے دا کہنا ہے، بس من اسے دا کہنا ہے، کلا ایہی کال جٹھار دیاں، کلا ایہی کال جٹھار دیاں، دفع مار ونگانو کڑیے، دفع مار ونگانو کڑیے، لب رحمت رب غفار دیاں۔ حضور نے کیڑیاں گلاں کیتیاں نے گویا کہ انج سمجھ لو، مرداں تو ونگاں چڑھائیو نا، مرداں تو ونگاں چڑھائیو نا، با خیرہ ہتھ پھڑائیو نا، مرداں تو ونگاں چڑھائیو نا، با خیرہ ہتھ پھڑائیو نا، غیرت دی کھے اڑائیو نا، غیرت دی کھے اڑائیو نا، کرو تسبیحاں استغفار دیاں، کرو تسبیحاں استغفار دیاں، دفع مار ونگانو کڑیے، دفع مار ونگانو کڑیے، لب رحمت رب غفار دیاں۔ سبحان اللہ۔ سننا میرے ویر، اج الٹا دور ہے، جڑے کم مرداں دے سن او بیبیاں کرن لگ گئیاں، جڑے کم جناب بیبیاں دے سن او مرد کرن لگ گئے، یعنی ویکھو نا عورتاں ہر جگہ تے جناب اپنی اپنی کمپین چلا دیاں ہویاں، ایڈز کر دیاں ہویاں نظر آن گیاں۔ اسی طرح جناب ہوائی جہاز اندر سفر کرو، اوتھے ایئر ہوسٹس جناب اے تانوں ایک عورت ملے گی۔ اسی طرح جناب اگر اے وڈیاں جڑیاں ڈائیو وغیرہ نے نا بساں دے اندر، اوتھے تانوں جناب ہوسٹ کر دیا ہویا تہاڈی میزبان ایک بی بی بنی ہوئے گی۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میرے ویر، مرد گھر چ بچہ سنبھالے، بی بی باہر کام کرے، مرد گھر اندر کوکنگ کرے، بی بی جناب باہر اپنے باسز دی اوئے توئی بھی لان تان بھی سن دی رہے۔ اسی طرح اللہ اکبر، اللہ اللہ، مرد گھر بے کے بالاں دے ڈیپر بدلے، بالاں دے پیمپر بدلے، تے بی بی بارلیاں دیاں گلاں سن سکدی ہے مگر اپنے مرد دی گل کدی بھی نہیں سننا برداشت کر دی۔ ایک کیسا دور آ گیا ہے، کیسا دور ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ سن میرے ویر، میں تے کہنا ہن مرداں دے وس کم نہیں ہے کہ او کر لون، ایکو کم ہی رہ گیا ہے جو بیبیاں ہی کر سکدیاں نے، مرداں دے وس نہیں ہے، ورنہ بیبیاں دے وس ہوندا ہے تے او کم بھی مرداں کولوں کرواں دیاں تے مرد بھی خوشی خوشی کر لیندا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ کم دسنا کی ہے، اگر کوئی پوچھنا چاہے تے بعد اندر پوچھ سکدا ہے، مناسب نہیں ہے وہ کام۔ اللہ اکبر، اللہ اللہ۔ وہ کام چلو موٹا موٹا اشارہ کر دیے، جنریشن اگلی ودھانی ہوئے نا، اگلی نسل ودھان واسطے اج کل مرد بس وہ باقی نے اس کام تو بچے ہوئے نے، وگرنہ سارے کام بیبیاں والے مرد کیتی جا رہے نے، مرداں والے بیبیاں کیتی جا رہی ہیں۔ اور اتو سوال اٹھایا جاتا ہے جی کتھے لکھے کام مرد کرے گا، کام بی بی کرے گی؟ اے با حیا جڑی بی بی ہوئے گی نا، اے با حیا اسلام اندر باتاں موجود نے۔ وقرن فی بیوتکن دے الفاظ دستے نے کہ بی بی دے کام گھر والے نے اور مرد دے کام باہر والے نے، کہ گھراں اندر بیبیاں نو اللہ نے رہن دا حکم ارشاد فرمایا ہے۔ الغرض یہ بات سمجھن والی ہے تھوڑی جی کوڑی پر گل سمجھنی ضروری ہے۔ اللہ کریم دا قرآن فرمایا جی قل للمؤمنین یغضوا من ابصارہم، اللہ کریم نے فرمایا ہے قل، اے میرے پاک پیغمبر، اے میرے نبیاں دے سردار پیغمبر، اے میرے لاڈلے اور چہتے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے پاک پیغمبر للمؤمنین، مومن مردانو آکھ دیو یغضوا من ابصارہم، اپنیاں نظرانو جھکا کر کے رکھیا کرن، وَيَحْفَظُوا
وَلْيَحْفَظُوا فُرُوجَهُمْ اپنی شرمگاہاں دی حفاظت کیتا کرن۔ صحیح بخاری اندر حدیث ہے، پیارے محبوب پیغمبر نے فرمایا ہے کہ اکھ دا زنا ویکھنا ہے، زبان دا زنا بولنا ہے۔ جدوں اکھ ویکھ لیندی ہے بے حیائی کر لیندی ہے، زبان او دے بارے بےہودگی والے کلمات بول لیندی ہے، تے نال ہی پیارے نبی جی نے فرمایا ہے ہن دل تمنا کردا ہے، ہن دل خواہش کردا ہے کاش بی بی مل جائے، اے دے نال پیار محبت دیاں گلاں ہو جان، کاش دے نال میرا کوئی نہ کوئی رشتہ جڑ جائے، کوئی رشتہ جڑے نہ جڑے کم از کم فرینڈ شپ ہی ہو جائے، کم از کم بلپا تے ہو جاوے نا، کم از کم اسی یار بیلی تے بن جائیے نا معاذ اللہ۔ اللہ اکبر۔ یعنی پیارے نبی جی نے فرمایا آنکھ جڑی ہے نا اس زنا دا دروازہ کھول دیے، جدو آنکھ اٹھے گی کسے بے حیائی دی طرف، کسے بے شرمی دی طرف، تو پھر آنکھ تیرے دل نو آکھے گی، تیری زبان نو آکھے گی کہ تو دے بارے جناب بےہودگی والے لفظ بول، اور تیرے دل نو آکھے گی کہ تو دے نال کوئی نہ کوئی چکر چلا، تو دے نال کوئی نہ کوئی جناب اللہ اکبر جڑا عاشقی مشوقی لوی ڈوی والا چکر ہے نا معاذ اللہ او چلا۔ اللہ اکبر۔ اللہ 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 دا قرآن سنتے جناب ایمان تازہ کردہ چلا جائے۔ پیارے نبی جی نے فرمایا جدو آنکھ ویکھ لیندی ہے، زبان بول لیندی ہے، دل تمنا اور خواہش کر لیندا ہے، ہن شرمگاہ اس تیرے بے حیائی والے کام تے تصدیق کر دیندی ہے، یعنی انہوں پکیاں کر دیندی ہے، وہ بے حیائی والا کام تو کر گزرنا ہے، کیوں جو آنکھ ویکھ دی ہے نا تیرا دل مچل دا ہے، تیرا دل کر دے گناہ کرن لو۔ اس کر کے اللہ کریم نے فرمایا مومن مردو اپنی آنکھاں نو جھکا کر کے چلیا کرو، اے نہ ہوئے بی بی تے ساری با پردہ ہوئے لیکن مرد پردے اندر بھی انہوں جھانک دے رمن، ویکھ دے رمن۔ اللہ اکبر۔ اللہ اللہ۔ اس کر کے میرے ویر نالیے کہ اللہ دا قرآن بولیا فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ، فرمایا اے مومنات عورتوں، اے مومن بیبیوں، میرے محبوب پیغمبر نے فرمایا یغضضن من ابصارہم، تسی بھی اپنی نظراں جھکا لو، ویحفظن فروجہن، تسی بھی اپنی شرمگاہاں دی حفاظت کرو، ولا یبدین زینتہن الا ما ظہر منہا، فرمایا اپنی زینتاں نو ظاہر نہ کرو مگر ما ظاہر منہا تمرات۔ ایک مطلب یہ بندا ہے کہ اچانک بی بی جا رہی ہے، ادا کسی وجہ تو پردہ او دے منہ تو ہٹ گیا تے جناب قرآن کہندا ہے ما ظاہر منہا، جڑا ایویں اچانک ہو جاوے نا کم، اچانک ظاہر ہو جاوے تیری زینت ہے عورت تے کوئی گل نہیں، کوئی مسئلہ نہیں۔ اور دوسرا معنی یہ بندا ہے کہ ما ظاہر منہا تمراد لباس، ما ظاہر منہا تمراد لباس۔ اللہ اکبر۔ اللہ اللہ۔ لباس یعنی لباس نو بھی زینت آکھیا گیا ہے۔ اللہ دا قرآن فرمایا یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد، فرمایا جدوں بھی نماز تے جانا ہے نا اے بنی آدم، اے آدم دیو پترو، تسی زینت نو لازم پکڑ کے جانا ہے، یعنی لباس پہن کے جانا ہے۔ اللہ اکبر۔ اللہ اللہ۔ ایک زینت تو مراد اے بھی ایتھے مطلب لیا جائے گا، لیکن جڑا اگلا مطلب لیا جاندا ہے نا ما ظہر منہا کہ چلو جی بی بی دے چہرے دا پردہ نہیں ہے، حالانکہ یہ علماء کرام ہی معنی لیندے نے، جناب استنباط کردے نے، مطلب میں سمجھدا جنہ میرے کول ناقص یا نالج ہے، ناقص یا علم ہے، میں سمجھدا کہ دے تو مراد چہرے دا بھی پردہ ہے، اے نہیں ہے کہ دے تو مراد چہرے دا پردہ نہیں باقی سارے جسم دا پردہ ہے۔ کیوں؟ اس سے آیت دا اگلا حصہ سنو نا تو انشاءاللہ ترجمہ سمجھ آ جائے گا۔ گل ذہن اندر رکھنا کہ کچھ علماء کرام ما ظہر منہا تو لیندے نے کہ جی عورت چہرے دا پردہ نہ کرے باقی پورے جسم دا پردہ
پردہ کر لوے. اے گل ذہن اندر ہے, سوال ذہن اندر رکھنا, یہ جواب اگے میں انشاءاللہ دین لگیا. اللہ کریم نے فرمایا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ. فرمایا اللہ کریم نے کہ بیبیاں نو چاہیے کہ او اپنے گریبان تے اپنے پورے جسم تے اپنیاں چادراں نو اوڑھ کے رکھیا کرن, اپنیاں اوڑھنیاں اوڑھ کے رکھیا کرن. اللہ اکبر اللہ اللہ. نال یہ اللہ کریم نے فرمایا ہن جواب آن لگے کہ چہرے دا پردہ ہے یا نہیں, اس سوال دا جواب اگے اللہ کریم نے فرمایا وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لِبُعُولَتِهِنَّ أَوْ آبَائِهِنَّ. اللہ فرما دینے کہ عورت نو چاہیے اپنی زینت نو ظاہر نہ کرے مگر اپنے خامد واسطے, مگر اپنے باپ واسطے. اسی طرح کے بھی ترجمہ سے آیت ہے مگر اپنے سسر واسطے, مگر اپنے بیٹیاں واسطے, مگر خامد دا جو پہلے ویاہ وچوں پہلے بیٹے نے نا انہاں بیٹیاں تو بھی پردہ نہ کرے. اللہ اکبر اللہ اللہ. اور اپنے بھائیاں بھتیجیاں تے بھانجیاں واسطے اسی طرح جناب عورتاں نو واسطے پردہ نہ کرے. لونڈیاں تے مخنث یعنی خواجہ سرا ہجڑے جنہاں نو آکھیا جاندا ہے انہاں واسطے بھی پردہ نہ کرے, بچیاں واسطے پردہ نہ کرے. ہن مینوں ایک سوال دا جواب دیو, اگر چہرے دا پردہ نہیں تے اللہ سدھا سدھا فرما چھوڑ دے کہ بی بی کسے واسطے چہرے دا پردہ نہ کرے, اے اتنے نام لین دی کی ضرورت سی؟ مطلب ہے کہ انہاں واسطے چہرے دا پردہ ہے, خامد نو چھڑ کے خامد واسطے تے سارا کچھ ہی جائز ہو جاتا ہے نا نکاح تو بعد. اللہ اکبر اللہ اللہ. لیکن باپ واسطے, سسر واسطے, بھائی واسطے, بھتیجے بھانجیاں واسطے, ساریاں واسطے جناب بی بی نو چاہیے کہ چلو چہرہ وکھا سکدی ہے انہاں نو, باقی پورے جسم دا انہاں واسطے بھی پردہ ہے. اگر اے آکھیا جائے کہ الا ما ظہر منہ صرف چہرے دا ہی پردہ نہیں ہے باقی پورے جسم دا پردہ ہے, تو پھر اللہ ایتھے کیوں فرماندے الا لبعولتہن او آبائہن, پوری دی پوری لسٹ ناماں دی کیوں بیان فرماندے؟ اللہ اکبر اللہ اللہ. گل سمجھ آئی نا؟ اللہ اکبر. اللہ پاک سمجھنے دی توفیق عطا فرمائے. اسی طرح کہ اللہ کریم نے فرمایا پڑھ سورت نور تیرے ہنیرے ہو جاون دور. توجہ دے نال سننا ہے. اللہ فرما دینے وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ. سبحان اللہ. اللہ فرماتے نے اے بی بی مٹک مٹک کے نہ چل, ولا یضربن بارجلہن. اگر آج دی بولی اندر ترجمہ کریے کہ مٹک مٹک کے نہ چل, اے تیری پازیب دی تیرے پیر چپائے زیور دی بھی آواز دل کش نہ ہوئے, کسے مرد نو تیری طرف مائل نہ کرے. مٹک مٹک کے نہیں چلنا, مٹک مٹک کے چلیں گی بندے دی اٹریکشن تیری طرف ہوئے گی, بندے دا دھیان تیری طرف ہوئے گا. شیطان پھر بے حیائی والا رشتہ تو آڈے اندر قائم کر دے گا. میرے ویر پتہ چلے آئے چہرہ وکھانا تے دور غیر محرم نو انہوں اپنی بولی تے اپنے پیران دی پازیب دی بولی بھی نہیں سنا سکدے. ہاں جی, چہرہ وکھانا تے بڑی دور دی گل ہے. اللہ اکبر اللہ اللہ. میرے ویر ہن مینوں نہیں پتا ہے ایک بی بی کولوں دی پازیب دی آواز آئی ہے, مینوں تانوں نہیں پتا ہے گزرن والی خوبصورت یا بدصورت, جوان یا بوڑھی ہے, گوری ہے یا کالی ہے, مینوں تانوں علم نہیں ہے. لیکن پھر بھی اللہ فرماتے ہیں اٹریکشن پیدا ہوندی ہے. تے اگر چہرہ میک اپ نال سجیا ویکھ لو تے کیا
اٹریکشن پیدا نہیں ہوئے گی، ضرور پیدا ہوئے گی۔ اس کر کے چہرے داوی غیر محرم واسطے پردہ ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ویسے تے دور انج دا آ گیا ہے، بی بی فیمینسٹ بی بی ایویں جناب میک اپ بہتا لا کے خوشبو جسم تے لگا کے جو چاروں طرف پھیل جاندی ہے، ایویں بازار اندر نکل دیئے تے کوئی مولانا صاحب کہہ دین، رب دا قرآن سنا دین تے اوتھے کہے گی میرا جسم میری مرضی ہے۔ میں تے کہنا اللہ فرماندے ہونگے او بی بی اے میری بندی راہ راست تو بھٹک گئی ہیں، اے میرا جسم میری مرضی تے دور، جڑا تیرے پیر اندر زیور ہے نا تو اے دے بارے بھی نہیں آکھ سکدی کہ میرا زیور میری مرضی۔ اللہ اکبر، میرا جسم میری مرضی تے دور دی گل ہے۔ کیسی الٹی چال دنیا چلن لگ گئی ہے۔ اس کر کے میں آکھاں ایسی ہو گئی الٹی چال آوے نا وچ اہم خیال، ایسی ہو گئی الٹی چال آوے نا وچ اہم خیال، ایسی ہو گئی الٹی چال آوے نا وچ اہم خیال۔ ہن نویں نویں نے فیشن عام، ہن نویں نویں نے فیشن عام، غیرت ہوندی پھرے نیلام، ہن نویں نویں نے فیشن عام، غیرت ہوندی پھرے نیلام۔ بیوٹی پارلر بنے غمام، بیوٹی پارلر بنے غمام، بیوٹی پارلر بنے غمام، میک اپ کرنا کٹا کے وال، ایسی ہو گئی الٹی چال آوے نا وچ وہم خیال، ایسی ہو گئی الٹی چال آوے نا وچ وہم خیال۔ میں تے کہنا چال ہوے تینج دی جدا ذکر اللہ دا قرآن کردا ہے۔ اللہ کریم نے فرمایا جی وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، سبحان اللہ۔ میرے خطیب ایشیا رحمت اللہ علیہ دا انداز مریم تے ایک انداز ہی ہونا دا وقف کرندہ۔ اللہ کریم نے فرمایا سیتے نہیں پہنچ سکتے مگر کوشش ضروری ہے۔ اللہ کریم نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا، سیدہ مریم اپنے گھر دے مشرقی کنارے دی طرف ہوئیاں، نالی کہ اللہ کریم نے فرمایا فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا، ادھر ویکھنا فَأَرْسَلْنَا إِلَيْهَا روحنا فتمثل لها بشرا سويا۔ اللہ فرماتے نے پیارے جبریل حضرت مریم دی طرف انسانی شکل اندر آئے، ایک خوبصورت نوجوان بن کر کے آئے تے اللہ دا قرآن ہے اے بی بی میرا جسم میری مرضی والی تے نہیں سینا۔ سیدہ مریم نے غیر محرم نو ویکھیا، فوراً زبان وچوں بولے کہندی نے قالت انی اعوذ بالرحمن، کہندیاں نے میں تے رحمان دی پناہ اندر آنا چاہنی آئے، میں تے اپنے اللہ دی پناہ اندر آنا چاہنی آئے۔ مِنْكَ إِن كُنْتَ تَقِيًّا، تو حاجی ہوئے گا ضرور ہوئے گا، تو مولانا صاحب ہوئے گا ضرور ہوئے گا، تیرے نیکوکار ہونے اندر، تیرے پرہیزگار ہونے اندر، تیرا نبی دا اطاعت گزار ہونے اندر، تیرا اللہ تے او دے رسول دا فرما بردار ہونے اندر، اے دے اندر میں شک نہیں کر دی، پر اصول ہی ہویا کر دینے کی اصول اعوذ بالرحمن،
میں اپنے رحمان دی پناہ اندر آنا چاہنی ہاں۔ اصول تے ضابطے قانون اللہ نے جو بنائے نے وہ سارے واسطے ضروری نے۔ اللہ اکبر اللہ اللہ۔ میرے ویر انج نہ آکھیا کر کوئی جناب مولانا صاحب آ جان، کوئی ولی آ جاوے، کوئی پیر آ جاوے، انج نہ آکھیا کر کوئی گل نہیں جی انہاں دیاں بچیاں نے، انہاں دیاں دھیاں نے، کوئی گل نہیں، اے آپ مولانا صاحب، اے انہاں دے باپ مولانا صاحب، اے آپ ولی انہاں دا باپ ولی۔ میرے ویر گل یاد رکھ لے، تینوں پتہ ادو چلے گا جدو ولی ولایت دے رنگ وکھا کے تیرے گھر دی عزت نو نیلام کر جائے گا۔ نیلام ہومن تو بچانا ہے تو پھر انہاں اصولاں تے توجہ دینی ہوئے گی۔ جویں سیدہ مریم نے آکھیا کہ تسی حاجی صاحب ہو گے تے اپنے گھر ہو گے، رحمان دی پناہ اندر میں تیرے تو آنا چاہنی ہاں۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت جبریل بولے کہنے قال انما انا رسول ربک لأہب لک، رسول ربک لأہب لک غلاما زکیہ۔ حضرت جبریل کہندے نے مریم گھبرا نہیں، پریشان نہ ہو، میں تیرے رب دی طرف سنیہی بن کے آیا، میں تیرے رب دا سنیہا لے کر کے آیا، میں مسنجر بن کے آیا، پیغام تے میسج لے کر کے آیا کہ رب تینوں اپنی رحمت نال ایک پاکیزہ جہا، ایک سونا جہا، ایک مٹھڑا جہا پتر عطا فرمان لگے ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ سیدہ مریم ہور شوق اندر، ہور جناب شوکنگ نیوز ہے نا، اللہ اکبر، تے ہور جناب ایویں غصے اندر آ کر کے بولیاں کہندی نے قالت انا یکون لی غلام، بھلا مینوں کیویں پتر ہو سکدا ہے، مینوں کیویں بیٹا ہو سکدا ہے، ولم یمسسنی بشر ولم اک بغیا، مینوں کسے مرد نے چھویا نہیں ہے، میں کوئی بغاوت نہیں کیتی ہے، انج سمجھ لو معاذ اللہ۔ سیدہ مریم گویا کہ انج اج دیاں بیبیاں نو سمجھانا چاہندیاں نے معاذ اللہ میں کوئی لیو ان ریلیشن شپ اندر نہیں رہن والی بیبیاں، مینوں بھلا بچہ کیویں ہو سکدا ہے؟ یعنی نکاح تو 8-10 سال پہلے ایک دوسرے نو آزماون واسطے اج دی گندی نسل جویں کم کر دیے نا، اسی طرح سیدہ مریم گویا کہ انج سمجھا رہیاں نے۔ ترجمے نو میں اپنے انداز اندر مفہوماً بیان کراں، معاذ اللہ میں لیو ان ریلیشن شپ اندر رہن والی نہیں ہاں، میں جناب اسی طرح عاشقی مشوقی تے لوی ڈوی دے میسج کرن والی نہیں ہاں، میں اپنے ماپیاں نال بغاوت کرن والی نہیں ہاں، میں کوٹ اندر جا کے ایویں جناب رجسٹر تے سائن کر کے شادی کرن والی نہیں ہاں، میں کوئی باغی عورت نہیں ہاں، نہ ہی مینوں کسے مرد نے چھویا ہے۔ انا پھر کیویں ہوئے گا مینوں بچہ، کس طرح مینوں بچہ ہو سکدا ہے؟ حضرت جبریل بولے فرماندے نے قال کذالک قال ربک قال کذالک قال ربک هو علی ہین۔ فرمایا تیرے رب واسطے مریم ایک کم کرنا تے بڑا ہی آسان ہے، اللہ تے ہوئے جڑا بغیر ماپیاں دے آدم نو پیدا فرما سکدا ہے، تے مریم تینوں کیوں نہیں بغیر خاوند دے بچہ عطا سکدا؟ یہ تے رب واسطے کو مشکل کام ہی نہیں ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ الغرض بات سمجھ لے، جس عورت نے اپنے پردے دا خیال کیتا ہے اللہ او دی عزت دا بھی خیال کردا ہے۔ اللہ نے پیارے عیسیٰ عطا فرمائے، ہن سیدہ مریم نو ڈارے اللہ میں قوم بننے کیوں کیویں جاواں گی، مینوں تے شریکنیاں تانے مارن گیاں، او تے پہلے ہی گھات لگا کے بیٹھیاں نے، کوئی مریم موقع دے تے اسی گل کریے۔ اللہ ہن تے بڑا
ਵੱਡਾ ਮੌਕਾ ਮਿਲ ਗਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਉਹ ਤੇ ਬਾਜ਼ ਨਹੀਂ ਆਣਗੀਆਂ। ਮੈਂ ਕਰਾਂ ਤੇ ਕਰਾਂ ਕੀ, ਜਾਵਾਂ ਤੇ ਜਾਵਾਂ ਕਿਹੜੇ ਪਾਸੇ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਏ ਮਰੀਮ ਤੂੰ ਚੁੱਪਦਾਰ ਰੋਜ਼ਾ ਰੱਖ ਲੈਣਾ ਹੈ, ਬੋਲਣਾ ਕੁਝ ਨਹੀਂ, ਸਿਰਫ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਦੱਸ ਦੇਣਾ ਹੈ ਮੈਂ रहमान दे नां दी नजर मन्नी है, मैं चुपदार रोजा रखा होया है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। इवें जनाब कौम बनने आईयां प्यारी मरियम, लोग ताने मारन लग गए, शरीकनियां बोलन लग गईयां, कहंदियां की ने या उख्त हारून मा कान अबूकी मरअ सौइन व मा कानत की बगिया। कहंदियां ने ए हारून दी भैणे, ना तेरा बाप इंजदा ना तेरी मां इंजदी, तू ते नेका दी जाई है, एक ही चन चढ़ा के आ गई है, तेनू इंज कम नहीं सी करना चाहिए, तू ते चंगी भली से। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। सय्यदा मरियम ने इशारा कर छोड़िया प्यारे ईसा दी तरफ। कौम होर भड़क गई कि एक ते बेहयाई करके आवे, दूसरा जनाब अल्लाह अकबर अल्लाह अल्लाह इधर जनाब बच्चे दी तरफ इशारा कर दिए। क़ालू कैफ़ा नुकल्लिमु मन कान फ़िल महदी सबिय्या। मरियम चंगा तू है, एक ते एहो जे कम करके आवें, दूसरा जनाब बच्चे बनने। इशारा करे कि जो पूछना इंदे तो पूछ लो। हालांकि ते पंघूड़े अंदर इत्थे तेरी गोद अंदर छोटा जा बच्चा है, किवें बोल सकदा है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम नु अल्लाह करीम ने हुक्म इरशाद फरमाया मेरे ईसा बोल बोल, मेरे ईसा बोल। पहले अपनी मां दी इज्जत अंदर बोल, दूध बाद अंदर पीना है। प्यारे ईसा बोले क़ाल इन्नी अब्दुल्लाह आतानियल किताब वजअलनी नबिय्या वजअलनी मुबारकन ऐनमा कुन्तु वअौसानी बिस्सलाति वज़्ज़काति मा दुम्तु हय्या। हजरत ईसा बोले फरमाते ने मैनू अल्लाह ने अपना बंदा बनाया है, मैनू नबी बना के किताब अता फरमाई है, मैनू जनाब नमाज दा ज़कात अदा करने दा जब तक मैं जिंदा रहा हुक्म इरशाद फरमाया है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। मेरे वीर गल समझ आई, जेड़ी औरत बाहया बापर्दा रवे अल्लाह ओदियां इज्जतां नूं भी पर्दे अंदर रखिया कर दे। अल्लाह ओदियां इज्जतां दा आप रखवाला बन जाता है। जानते नहीं हो ना हजरत अम्मी जान आयशा सिद्दीका मेरे महबूब पैगंबर तक उन्हां नाल नाराज हो गए, हुजूर ने भी कोई सफाई ना दी। हालांकि सय्यदा आयशा ने भी अर्ज किया अल्लाह दे रसूल निकाह तो पहली वाली जिंदगी तुसी मेरे अब्बे ते अम्मी तो पूछ सकते हो, निकाह तो बाद वाली जिंदगी रुखसती तो बाद वाली जिंदगी तुसी मेरे नाल गुजारी है, मैनू चंगी तरह जानते हो। नहीं इंज दा बेहूदा काम नहीं कर सकती, पर मेरे महबूब पैगंबर लोगां दियां गल्लां अंदर आ गए, खामोश रहे। हुण अल्लाह ने कुरान उतारिया, अल्लाह ने आप वकीले सफाई बन के एक कानून बना छड़िया, एक उसूल बना छड़िया। अल्लाह ने सय्यदा आयशा दी गवाही नू अपना कुरान बना छड़िया। अल्लाह दा कुरान बोलिया फरमाया वलौला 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 इज़ समिअतुमूहु क़ुल्तुम मा
يكون لنا أن نتكلم بهذا سبحانك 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 هذا بهتان عظیم۔ اللہ فرماتے نے میرے پاک پیغمبر تو سینج کیوں نہ چھوڑیا کہ میرا اللہ پاک ہے جن نے رشتہ گھلایا ہے، او اللہ پاک رشتہ لے آن والا جبریل پاک جس ریشم دے کپڑے اندر تیری عائشہ دی تصویر آئی، او جناب ریشم دا کپڑا پاک اے میرے محبوب پیغمبر تو آڈے واسطے عائشہ دا رشتہ گھلایا، اے رشتہ بھی پاک کیوں جو تسی سونے محمد میرے نبی پاک۔ اللہ اکبر، جدو ساری لڑی پاکاں دیئے رشتہ گھلان والا، رشتہ لیان والا، جس کپڑے اندر رشتہ آیا اور رشتہ جناب کپڑا بھی پاک ہے تے تسی بھی پاک ہو تے پھر رشتہ کیوں نہ پاک ہوئے۔ اللہ اکبر، اللہ اللہ، گویا کہ اللہ با پردہ با حیا بیبیاں دی عزت دا آپ رکھوالا بن جاندہ ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ہن محرم رشتے کیڑے نے کہ جنہاں نال نکاح نہیں ہو سکدا؟ توجہ کرنا ذرا اللہ دا قرآن۔ اللہ کریم نے فرمایا ہے حرمت علیکم امہاتکم وبناتکم واخواتکم وعماتکم وخالاتکم۔ ایک کم دا بھی اپنا ہی مزہ ہے، وقف میں تائیں تھے کیتے نے اللہ اکبر تاکہ ترجمہ تو آنو سمجھا سکاں۔ اللہ کریم نے فرمایا حرمت علیکم، اے مردو تواڈے تے حرام نے، امہاتکم تواڈیاں ماواں، وبناتکم تواڈیاں بھیڑاں، واخواتکم تواڈیاں بھیڑاں، وبناتکم تواڈیاں بیٹیاں، واخواتکم تواڈیاں بھیڑاں، وعماتکم تواڈیاں پھپھیاں جڑیاں نے نا وہ بھی تواڈے واسطے محرم نے، انہاں تو بھی تسی پردہ نہ کرو کیوں جو تواڈا نکاح انہاں نال نہیں ہو سکدا۔ وخالاتکم اور تواڈیاں خالہ تواڈیاں ماسیاں جڑیاں نے نا انہاں نال بھی انہاں تو بھی پردہ، وہ بھی جناب تواڈے تو پردہ نہ کرن تے کوئی گل نہیں تواڈے واسطے محرم نے۔ اسی طرح فرمایا وبنات الاخی جڑیاں بھتیجیاں نے نا، اسی طرح وبنات الاختی جڑیاں بہن دیاں بیٹیاں یعنی بھانجیاں تواڈیاں لگیاں، یہ بھی تواڈے واسطے محرم نے، انہاں نال رشتہ نہیں ہو سکدا۔ وامہاتکم اللاتی ارضعنکم اور تواڈیاں رضاعی ماواں جنہاں نے بچپن اندر تانوں جڑیاں تے نہیں پر اپنا دودھ ضرور پلایا ہے۔ اللہ اللہ، اللہ اکبر، اللہ اللہ۔ اے رضاعی ماواں بھی تواڈے واسطے محرم نے کیوں جو انہاں نال تواڈا نکاح نہیں ہو سکدا۔ وَأَخَوَاتُكُم مِّنَ الرَّضَاعَةِ اور تواڈیاں رضاعی بہناں جنہاں دے نال رل کے جنہاں دی ماواں دا تسی بھی دودھ پیتا، انہاں نے بھی اپنی ماں دا دودھ پیتا، اور تواڈیاں رضاعی بہناں دودھ دیاں بہناں ہو گئیاں، انہاں نال بھی تواڈا نکاح نہیں ہو سکدا، وہ بھی تواڈے واسطے محرم نے۔ اللہ اکبر۔ اسی طرح فرمایا ہوا امہات نسائکم جس بی بی نے تانوں اپنی بیٹی تواڈے نکاح اندر دے چھوڑی ہوئے یعنی تواڈی سس، وہ بھی تواڈے واسطے محرم ہے، او دے نال بھی نکاح نہیں ہو سکدا۔ وربائبکم اللاتی فی حجورکم من نسائکم اللاتی دخلتم بہن
فرمایا او لڑکیاں کہ جیڑیاں تواڈے خامد یعنی ہن جہدے نال تسی نکاح کیتا ہے نا، پہلے خامد وچوں جیڑیاں تواڈیاں بیٹیاں ہون گیاں نا او بیبیو، اے عورتوں جیڑیاں پہلے خامد وچوں تواڈیاں جوان لڑکیاں نے نا، او تواڈے دوسرے جہدے نال ہن تیرا نکاح ہویا ہے اور ازدواجی تعلقات قائم ہو چکے نے تواڈے نکاح تو بعد، تے پھر او تواڈے شوہراں واسطے او محرم نے، حرام نے، انہاں نال نکاح نہیں ہو سکدا۔ اگر نکاح تو بعد فوراً طلاق ہو جاندی ہے ازدواجی تعلقات قائم ہون تو پہلے پہل، تو پھر او تواڈیاں لڑکیاں انہاں مرداں واسطے غیر محرم نے، انہاں نال انہاں دا نکاح کیتا جا سکدا ہے اگر کوئی موقع بنے۔ اللہ اکبر، اللہ اللہ، جان بوجھ کے نہیں کہ لڑکی نو جوان ویکھیا تے ماں نو طلاق دے چھوڑی، یا ماں دے نال رشتہ نہ جوڑیا، ڈائریکٹ لڑکی دے نال رشتہ جوڑیا، اے ناجائز ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اسی طرح اگے اللہ کریم نے فرمایا ہے، اللہ دا اعلان ہویا ہے، اللہ دا اعلان نے فرمایا ہے وَحَلَائِلُ أَبْنَائِكُمُ الَّذِينَ مِنْ أَصْلَابِكُمْ، جڑے تواڈے حقیقی بیٹے نے نا، تواڈے سلبی بیٹے نے، یعنی جڑے تواڈے حقیقی پتر نے نا، انہاں دیاں بیویاں نال یعنی تواڈی بہو نال تواڈا نکاح نہیں ہو سکدا۔ ہم بولا بیٹا ہوئے او جناب اپنی بیوی نو طلاق دے دے او دے بعد تسی او دے نال نکاح کرنا چاہو، نکاح کر سکدے ہو، او تواڈے واسطے غیر محرم ہے۔ اللہ اللہ، سن میرے ویر، یعنی جویں حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ پیارے نبی جی دے منہ بولے بیٹے سن، حضور علیہ السلام نے انہاں دی بیوی جدو طلاق دے چھوڑی پیارے زید نے، حضور نے بعد اندر نکاح فرما لیا۔ اس کر کے میرے ویر مسئلے دی بات سمجھن والی ہے۔ ہن اگے اللہ دا اعلان فرمایا وَأَن تَجْمَعُوا بَيْنَ الْأُخْتَيْنِ، تسی دو بھیناں نو اکو وقت اندر، یعنی ایک مرد اکو وقت اندر دو بھیناں نال اکٹھیاں نکاح نہیں کر سکدا۔ ایک دے نال نکاح پہلے ہو جائے، دوسرے نال جناب دوسری نال جناب پہلی فوت ہو گئی ہے، یا جو بھی مسئلہ بنیا ہے، کوئی مسئلہ بنے انہاں دا رشتہ قائم نہ رہے تے پھر دوسری نال اگر رشتہ جڑدا ہوئے تے جوڑ لینا چاہیے۔ اکٹھیاں ایک جناب اکو گھر اندر ایک مرد نال دو سگیاں بھیناں نہیں رہ سکدیاں، نکاح نہیں کر سکدیاں۔ اسی طرح کہ اللہ کریم نے فرمایا ہے، اللہ اکبر، اللہ اللہ، الا ما قد سلف، مگر جو پہلے کم ہو چکے ہیں وہ چلو ہو گیا، او دیتے کوئی گناہ نہیں ہے، انہوں بھی سدھارنا چاہو، انہاں رشتیاں نو بھی درست کرنا چاہیے۔ اللہ اکبر، اللہ اللہ، پیارے نبی جی دا فرمان ہے، صحیح بخاری ہے، فرمایا لا یجمع بین المرأة وعمتها ولا بین المرأة وخالاتها، پھپھی تے بھتیجی ایک نکاح اندر ایک مرد دے نال نکاح اندر نہیں رہ سکدیاں، بھانجی تے ماسی، بھانجی تے خالہ ایک مرد نال اکٹھیاں ایک گھر اندر نہیں گزارا کر سکدیاں، اس کر کے رشتہ بھی نہیں ہونا چاہیے۔ اللہ اللہ، الغرض آخر تے اپنے مضمون نو لے کر کے آئیے، عورت اپنی چال ٹال اندر، اپنے بول چال اندر، بلکہ ہر حال اندر با حیا ہونی چاہیے، حیا دی چادر نو قائم رکھنا چاہیے، بولو مرتے حیا والے، چالو ویتے حیا والی۔ اسے کر کے اللہ کریم نے جو پیارے موسیٰ علیہ السلام دے کول ایک لڑکی اپنے باپ دا پیغام لے کر کے آ رہی سی، وہ ٹور ٹردی آ رہی سی، اللہ دی حیا والی ٹور نو، اللہ دی شرم تے بھرم والی ٹور نو اپنے قرآن اندر نقل فرماندہ چلا جا رہا ہے۔ سبحان اللہ، اللہ نے قرآن بنایا اس ٹور نو، اللہ دا اعلان ہویا، فرمایا فجاءته احداهما تمشي على استحياء،
یہ بی بی آ رہی ہے، انہاں دوواں بہناں وچوں ایک بہن آئی ہے تے ادھر جناب ٹور ٹردی آ رہی ہے، الاستحیا حیا والی ٹور ٹردی آ رہی ہے، اس کر کے حیا والی ٹور ہونی چاہیے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ سنن نسائی دی حسن درجے دی روایت ہے، میرے تیرے پیر جگاں دے پیر رہبر تے رہنما والی بطحا شمس الضحا بدر الدجا خیر الورا مکین گنبد خضرا شب اسرا دلہا حبیب کبریا احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پیارے پاک پیغمبر نے فرمایا اللہ کل قیامت والے دن تین بندیاں دی طرف نظر رحمت نال نہیں دیکھے گا۔ ایک بندہ تے ہوئے نا جڑا اپنے والدین دا نافرمانے، اللہ دی طرف بھی نظر رحمت نال نہیں دیکھے گا۔ دوسری وہ بی بی ہے جڑی مردہ دی مشابہت اختیار کر دیے، بندیاں دے کپڑے پورے ہو رہے نے، بیبیاں دے کپڑے چھوٹے ہو رہے نے، بندے وال ودھائی جاندے نے، بیبیاں وال کٹائی جاندیاں نے۔ اللہ اللہ، بیبیاں باہر نکل کے کم کار کر دیاں نے، بندے گھر بیٹھے ہوئے نے۔ یہ الٹی معاملہ چلا جا رہا ہے۔ یہ وہ جی بی بی جو مردان دی مشابہت کر دیے، اللہ دے نبی نے فرمایا کل قیامت والے دن اس بی بی دی طرف بھی اللہ نظر رحمت نال نہیں دیکھے گا۔ تیسرا بندہ ہے اور میرے بھائی میرے ویر میرے تو آڈے وچوں کوئی بندہ اللہ کریں جدہ نہ ہوئے جڑے گئن اللہ انہوں نے ہدایت عطا فرمائے، وہ اپنے گھر اندر ضرور میری گل سناون، یہ ضرور میری جناب ویڈیو فلم چلا دین۔ اللہ اللہ میرے ویر میں دسنا چاہنا پیارے نبی جی نے فرمایا تیسرا بندہ دیوس ہے جدی ماں بہن بیٹی یا بیوی بے پردہ پھر دیے اور انہوں کوئی اعتراض نہیں ہے، وہ کہندہ ہے جی آج آزاد خیالی ہے، ہر بندے نو ہر بی بی نو خیال آزاد رہن دی، آزادی اندر زندگی گزارن دی، ایمیں جناب گل کر دیندہ ہے، کہندہ ہے ہر بندے دی ہر بی بی دی مرضی ہے، وہ پردہ کرے نہ کرے، وہ میک اپ کر کے لوگاں نو وکھاوے نہ وکھاوے، خوشبو لگا کے لوگاں نو اپنی طرف مائل کرے نہ کرے، یہ تے عورت دی مرضی ہے۔ اسی کی کر سکتے ہیں، اسی کون ہوتے ہیں انہاں نو روکن والے؟ تے پھر اگر اینا واسطے تو ساری زندگی کھپدا رہے ہو نا، کمائیاں کردہ رہا، اے تینوں دیوس بنا دیا رہیاں ساری زندگی، تے کل قیامت والے دن اللہ دے دربار اندر تیری کیتی ہوئی کمائی جڑی دنیا واسطے ہی سی وہ کل قیامت والے دن کم نہیں آئے گی، لیکن جڑی اینا نے بہودگی کیتی ہوئے گی وہ کل قیامت والے دن اللہ دیاں نظر رحمت، اللہ دی نظر رحمت تیرے تو پھیر دے گی۔ اس کر کے میرے ویر توجہ نال اے بات نو غور نال سمجھنا چاہیے۔ ایک تے دیوسی ایکسٹرا میریٹل افیئر، یعنی ایک بندہ یا بی بی شادی شدہ ہے وہ جناب غیر محرم نال اپنا ایک تعلق قائم کر لیندہ ہے، جوڑ لیندہ ہے یا جوڑ لیندی ہے، انہوں کہہ دینے ایکسٹرا میریٹل افیئر۔ اے دیوسی جڑی ہے نا، اے ایکسٹرا میریٹل افیئر دا راہ کھول دیئے۔ اسی طرح دوسرا موقع ادو بندہ ہے جدوں ایک بندہ نکاح کر کے ایک دو چار مہینے رہا گھر اندر، ادھے بعد 7 8 10 سالاں واسطے باہرلے ملک چلا گیا اپنے بیوی بچیاں واسطے کمان واسطے، تے پچھوں بی بی یا اے بندہ جڑا اپنی بیوی تو الگ رہندا ہے، یہ دونوں کوئی نہ کوئی چکر چلا لین، اے بھی جناب ایکسٹرا میریٹل افیئر دا، یہ جناب بہودگی دا رستہ کھول چھڑدا ہے کم۔ اللہ اکبر، اللہ اللہ۔ یا پھر تیسرا کام یہ ہے کہ لے پالک، ایک بچہ لے کے نا انہوں پال لیا جائے، وہ جوان ہوئے تے جناب جس گھر پالے ہے وہ عورت جڑی ماں بن کے انہوں بیٹا بنا کے لے آئیے، او دے نال ہی جناب اپنا تعلق قائم کر لوے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ یہ نہیں سمجھ آئی نا تے مثال نال سمجھاواں۔ اللہ دا قرآن بولے آئے حضرت پیارے یوسف علیہ السلام نو زلیخا میں جناب کمرے اندر بند کر کے تالے لگا کر کے میں سمجھ دی ہوں کوئی نہیں دیکھ رہا تے کہیں دی کیے قالت
حیت لک قالت حیت لک یوسف my dear come here don't fear یوسف گھبرا نہیں پریشان نہ ہو میری طرف چل کر کے آنا سانو کوئی ویکھن والا نہیں ہے حضرت یوسف علیہ السلام فرما دینے او بی بی او میری ماں بن کر کے مینوں لے آن والی ہے نہیں تے کہنا قال معاذ اللہ اللہ دی پناہ میں تے اللہ دی پناہ اندر آنا چاہنی ہے اللہ اکبر اللہ اللہ میں تے اپنے رب دی پناہ اندر آنا چاہنی ہے الغرض گل مقدی مقام ہے حضرت یوسف علیہ السلام نے بڑی جان چھڑانا چاہیے مگر اے بی بی بار بار ورغلان دیئے تے ادھر جناب یوسف علیہ السلام بچنا چاہتے نے اپنے اللہ دی پناہ اندر آنا چاہتے نے مگر اے بی بی باز نہیں آن دیئے پہلے تے ایک زلیخا سی ایک ملکہ مصر سی ایک عزیز مصر دی بیوی سی تے جناب ہن تے مصر دیاں ساریاں کراڑیاں مل گئیاں پیارے یوسف علیہ السلام دی طرف مائل ہو گئیاں نے حضرت یوسف علیہ السلام ارزانہ دینے کہنے اللہ بے حیائی دی آزادی نالوں حیادار قیدی بہترے میں جیل اندر ہی جانا چاہنا اور رب السجن احب الی مما یدعوننی الی پیارے یوسف نے اپنے اللہ دی طرف آوازہ لگا چھڑیا اللہ مینو جیل بہترے چے جائے کہ شیطان مینو ہی انہاں دی طرف آمادہ کر دے نبی یعقوب دی چھٹی چادر نو کدھر داغ نہ لگ جائے اللہ مینو قید اندر ہی پا دے اللہ نے جیل اندر پا چھوڑیا پتہ ہے چلیا کہ حیا دی خاطر جیل اندر بھی جانا چاہے تے بندہ جا سکتا ہے اللہ اکبر اللہ اللہ دیکھو نا بے نماز بندہ ہے نا تے او دا وبال او دا گناہ او دی نحوست صرف بے نماز واسطے لیکن ایک بے پردہ بی بی ہے یا ایک بے حیا بندہ ہے جڑا بے حیائی کردہ ہے ایدی بے حیائی ایدی بے پردگی پورے معاشرے واسطے نحوست ہے اے دومیں بندہ اور بی بی پورے معاشرے واسطے سارے خاندان واسطے اے منحوس نے اللہ اکبر اللہ اللہ انہاں دے گناہ دا وبال پورے معاشرے اندر پھیلے گا اس کر کے میں جتنیاں بھی گلاں کیتیاں نے نا زیادہ تر قرآن اور تھوڑا جہا پیارے محبوب پیغمبر دا فرمان صرف تفسیر اندر سنایا ہے اللہ اکبر اللہ اللہ انہاں گلانوں میں سمجھاندہ چلا جاواں حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری سوکر رحمت اللہ علیہ دی بولی اندر سمجھاواں اج قرآن ساڈے پاس ہے بھیننی اج قرآن ساڈے کول ہے بھیننی نال محبتیں نو پردے کی رہننی چشمات دریے دے حکم جو ہیننی اکھاں تے دریے دے حکم جو ہیننی تاہیں جہنم کولوں ملدی رہائی چٹھی آسمانو احمد سرور نو آئی چٹھی آسمانو احمد اسے کر کے تے اللہ نے اپنے نبی جی دیاں بیویاں نو اپنے نبی جی دیاں بیٹیاں نو اور تمام مومن مردہ دیاں بیویاں تے بہناں تے جناب ماواں تے بیویاں تے بہناں تے بیٹیاں نو سارے نو حکم ارشاد فرمایا پردے دا اللہ دا اعلان ہویا فرمایا یا ایوہ النبی قل لأزواجک وبناتک لأزواجک وبناتک لأزواجک وبناتک میری ماں تے بہن اگر نبی دیاں بیویاں نو نبی دیاں بیٹیاں نو پردے دا
دا حکم ہے تے تو کیڑی کھیت دی مولی ہے تینوں بھی تے پردہ کرنا چاہیے نا کیوں جو تیرے واسطے بھی تے اللہ نے فرمایا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ مومنہ دیاں عورتاں نو اللہ کریم نے حکم ارشاد فرمایا یدنین اڑیا کرن یدنین علیہن جلابیبہن اپنیاں چادراں نو اپنے اتے اوڑھ کر کے باہر نکلیاں کرن اللہ دا اعلان فرمایا ذالک ادنی ان يعرفن فلا يؤذين آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔